چھڈ دے، چھڈ دے، اورے، اورے دکھا۔ نہیں سکھاؤ۔ اورے دکھا۔ ایداں ہوندا کم۔ اوہناں نوں وی، اوہناں بندیاں نوں نا ایس چیز تے ایگری کرنا چاہیدا سیگا، دسدا اوہناں نوں سمجھاندے بئی نا تہاڈا حق نہیں بندا ہیگا۔ ایہہ تاں ساڈے پنڈ دا حال آ، باقی ملک دا وی سارے دا نا ایہی حال ای آ۔ جدوں تک ساڈی قوم دی سوچ نہیں بدلنی نا، اودوں تک ساڈے حالات جیہڑے نا سدھے نہیں ہو سکدے ہیگے۔ چلیے ماجے فیر، چھڈا مینوں، ہیں؟ کم تاں جیہڑا سیگا ہو گیا۔ بجلی چلی گئی اے۔ 3 فٹ ہو جائے گا۔ ہاں۔ صحیح اے۔ تے ایداں ہووے۔ 18 انچ دیکھ کتھے ہوندا۔ 18 انچ کتھے ہوندا؟ السلام علیکم، کی حال اے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووو گے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ ساڈے کولوں نا اج سویرے سویرے نا کم پٹھا ہو گیا۔ اسیں جانا سی مارننگ واک کرن شمال مغرب والی سائیڈ نوں، اسیں آ گئے آں پنڈ دی جنوب مشرق والی سائیڈ نوں، بالکل نا الٹ سائیڈ۔ جنا اسیں ایہنوں آئے نا، سانوں ہن اونا ای نا اپنے گھر توں اودھر نوں جانا پینا۔ پہلاں واپس جاواں گے پنڈ، پنڈوں فیر نا اگے جاواں گے۔ راتیں آیا سی آصف the phone, کہندا یار تھریشر لئی آ اسیں تے سویرے آئیں دیکھیں اوہنوں نا۔ میں کہیا چل ٹھیک، لاؤں گا میں چکر۔ ارادہ میرا سیگا وی نا مارننگ واک کرن نا سویرے اودھر نوں چل جاواں گے، بجائے ایہدے کسے ہور پاسے جائیے۔ پر ہن جدوں ایتھے پہنچ گیا فیر یاد آیا وی میں تاں اودھر نوں جانا سیگا۔ ہن چلدے آں، جا کے دیکھدے آں، نالے تہانوں وی دکھاندے آں جیہڑی تھریشر لئی اوہناں نے۔ ساڈے نال جڑے رہیو، جیہڑی ساڈی اج دی روٹین ہوئے گی اوہ وی ساری اسیں تہاڈے نال شیئر کراں گے۔ کل شامیں اسیں گئے سی اپنے دوست نوں ملن 10 چک، تے اوہنوں میں پچھیا، میں کہیا مینوں کیوں سدیا؟ کہندا یار تیرے نال اک مشورہ کرنا۔ میں کہیا چنگا سیانا بندہ لبھیا۔ ہجے اوتھے بیٹھے نا ایہہ گلاں کردے پئے آں، آصف the phone آ گیا تے کہندا یار تھریشر چیک کرانی تینوں۔ اوہ یاسر وی سن لیا۔ یاسر کہندا تیری تے بئی واہوا مارکیٹ آ، مینوں لگدا کہندا پنڈ دا واہوا سیانا بندہ توں۔ میں کہیا بھائی سیانا سونا کوئی نہیں ہیگا، ایداں ای میں کہیا رب نے عزت بنائی ہوئی اے، ہور گل کوئی نہیں ہیگی کوئی وی۔ ڈیرے تے پہنچے آں اسیں۔ آصف دا بھرا لگا ہویا ٹریکٹر پچھے روٹا پان۔ آہ لئی ہوئی اے تھریشر ایہناں نے۔ ہیگا کوئی ماڈل پرانا ای لگدا۔ باقی ہن لئی پتہ نہیں کنے دی اے۔ تے اگے تاراں پا پا کے بنھی ہوئی اے۔ کٹر وی سادے ای لگے ہوئے نیں، ٹپاں والے کٹر نہیں ہیگے۔ کنے دی لئی آ؟ کنے دی ہونی؟ کنے دی لئی اے؟ ایہہ وی 10 ہیں؟ میرے حساب دی ہیگی 3.5 لکھ دی۔ نقداں دی، قسطاں دی؟ نقداں دی۔ اوہ تھوڑے کر۔ بس کر اوئے، بس کر، بس کر۔ چلی گئی آ۔ چلیے ماجے فیر، چھڈا مینوں، ہیں؟ کم تاں جیہڑا سیگا ہو گیا۔ بجلی چلی گئی اے۔ آصف تھریشر لے کے آیا نا، اودوں تھوڑا کم کرنا سیگا، پر 9 وجے بجلی چلی گئی۔ اسیں نا ہن واپس گھر آ گئے آں، کم جیہڑا نا ہویا ای کوئی نہیں۔ ہن لاگے جیہڑا مدرسہ نہیں بندا پیا، اوتھے لائیاں سیگیاں گرلاں، تے اوہ جاندے آں، اوہ اگے مستری واجاں مارن ڈیا سی، کہندا گل سنیں میری، جا کے دیکھدے آں کی کہندا۔ استاد ہونی لگے پئے آ۔ السلام علیکم جی، کی حال چال؟ محمد جی، ادھر کرو، ویڈیو بنا رہے ہیں۔ آ لے تھوڑی۔ ایہہ تھوڑی کی کرنی اے بھا جی؟ کی کرنی تھوڑی ایہہ؟ ہاں، سوراخ کرنا سی، سوراخ۔ کیہڑی شے چ؟ پانی واسطے؟ ہاں۔ تھوڑی تھوڑی پچھوں کر کے پھڑ نا۔ تھوڑی پچھوں کر کے پھڑ تھوڑی۔ ہاں، تھوڑی پچھوں کر کے پھڑ تھوڑی، ہاں، سٹ لگے۔ 1.5 فٹ تھوڑا ہونا۔ نہیں، اوہ تاں بہت وڈا وا نا۔ چوڑائی اسیں کرنی صرف ایہدی۔ ہاں۔ 18 انچ دیکھ کتھے ہوندا۔ ہاں، اینا کافی اے۔ زیادہ؟ نہیں، نہیں، نہیں۔ 1.5 کر لئیے، 15 انچ کر لو۔ اس توں تھوڑا نیواں کر کے لاواں گے نا، 2 انچ the gap دے کے۔ 2-3 انچ the gap دے کے تھلے لاواں گے۔ گیپ دے کے لانا؟ ہاں۔ ہاں، ٹھیک، 15 انچ کر لے۔ ایتھے۔ ہاں، 15 بائی 3۔ آہ دو ٹاہلیاں پٹیاں جان نا، آہ تن۔ پٹیاں تے نہیں، ایہناں دا اُرلا لڑا نہیں، اک ایہہ، اوہدا اُرلا لڑا اوہ۔ تے اوہ پرلی وی ایداں ٹیڑھی کھڑی آ۔ اوہ اودوں تک ایہہ مڑ جائے گی ٹرالی۔ ہاں، ٹرالی آندی آ نا ایتھے اڑ، ایہدے وچ لگی آ کے ساڈا بورڈ ٹیڑھا ہو گیا ہویا۔ اگے وی اک دن اسیں دکھایا سیگا، اوہ سارا ٹٹیا کھڑا اتوں۔ 40۔ تے 15 دونا 30۔ 15 دونا 30۔ 48 ضرب جمع 30، ہیں؟ اوہ اینگل آ گیا۔ ہاں، ایہہ تے اینگل آ گیا۔ ایدھر بورڈ وی میں لکھنا۔ اک بورڈ 15/36 دا تے دو 15/24 دے۔ 15 ضرب 24، 15 ضرب 24۔ ایہہ تن نہیں ہو گئے۔ بس تے بہت۔ ایہہ ہن چادر چلو اس حساب نال لا لئیے۔ پنڈ دے باہر جیہڑی مین سڑک آ نا، اوہدے اُتے بورڈ لاؤن واسطے نا، پنڈ دیاں گلیاں دے نمبر یا نام لکھن واسطے بورڈاں دی فرمائش کر کے اسیں آئے آں تے اوہ بورڈ لانے سارے۔ تے اوہناں دی ہن سائز وغیرہ سارا جیہڑا حساب کتاب اوہ لا لیا وا تے اوہ بورڈ ہن بنواؤندے آں۔ انشاءاللہ تھوڑے دناں چ بن جان گے، بن کے نا فیر لاواں گے، تاں جو پنڈ دے وچ جیہڑے بندے آندے آ نا یا کوئی باہروں کوئی آندا تاں اوہناں نوں آسانی رہندی اے وی گلی نمبر وچ یا کیہڑی گلی وچ جانا اسیں۔ سودا سنا۔ بیٹھا کہ نہیں بیٹھا سپر سٹار فیر میرے نال؟ ہیں؟ سپر سٹار بیٹھا کہ نہیں فیر؟ سپر سٹار بالکل ہے۔ عمر بھائی ساڈا سپر سٹار آ، جیہڑا بندہ پنڈ دا ملدا نا ایہنوں سپر سٹار کہہ کے بلاندا۔ کیوں بھائی؟ دھوم آ، دھوم اپنی۔ کوئی نہیں جانا اج مربے؟ نہ، اج نہیں جانا، اج ویہلے۔ ایہنے بس رقبے رُقبے دا کم چھڈتا، ایہنے کہندا بس ہن آہ نا سپر سٹاری والا کم کرنا، باقی جیہڑے سارے کم نا چھڈ دینے آ۔ تہاڈے وس دا کم نہیں ہیگا ایہہ، چھڈ دے۔ آہو، بھائی جی۔ میرے وس دا نہیں۔ کر کر چھڈیا ایہو جیہے کم۔ تسیں پہلاں لوا رہے سیگے۔ چھڈ دے، چھڈ دے، اُرے، اُرے، اُرے۔ نہیں سکھاؤ۔ اُرے دکھا۔ ایداں ہوندا کم۔ ہاں، اس طرح۔ وڑ نہیں گیا تھلے نوں؟ وڑ گیا، ایہہ وی باہر وی آ جائے گا۔ وڑیا۔ او چھڈ دے او یار، چھڈ دے۔ پابندی۔ نکل گئی خیر سے۔ ایداں کم ہوندا۔ مینوں پتا تھا۔ کتھے کردے رہے کم تسیں؟ مینوں پتا تھا تیرے نالوں زیادہ۔ چل۔ ہاں جی، تے دنے جیہڑے اسیں اج کم کیتے، تسیں سارے دیکھے۔ دنے نا ساڈے نال اک واقعہ پیش آیا۔ جس ٹائم اسیں بورڈاں دی پیمائش کر کے آئے نا، جیہڑے اسیں روڈ تے لانے سی، گلیاں دے نمبر وغیرہ دے، راحیل تے میں بیٹھے نا ایسٹیمیٹ لاندے پئے سی وی خرچہ کنا آئے گا۔ تے ساڈے کول نا اک بندہ آیا، اوہ کہندا، یار، جیہڑے حکومت نے تھیلے نہیں ونڈے، اوہ جیہڑے راشن والے حکومت پنجاب نے، کہندا، یار، ایہناں وچ میرا نام نہیں آیا ہیگا۔ حالانکہ بندہ جیہڑا نا اوہ بڑا حقدار سیگا۔ اسیں اوہناں نوں وجہ وغیرہ پچھی، اوہ کہندا، یار، جدوں عمران خان نے پیسے ونڈے سی نا، 12-12 ہزار روپیہ، کرونا آیا سی، کہندا، اودوں وی میرا نام نہیں آیا سیگا۔ مڑ کے بے نظیر انکم سپورٹ دے وچ وی میرا نام ہے نہیں گا۔ تے حالانکہ بندہ جیہڑا نا بڑا حقدار سیگا۔ شامیں نا فیر میں کہیا، یار، جانچ تے کریے، پنڈ دے وچ وی حساب کتاب لائیے وی تھیلے ملے کیہنوں کیہنوں ایہہ۔ جدوں اسیں تھوڑی سرچ کیتی نا، تے اوہ بھائی پنڈ دے چنگے چنگے جیہڑے نا کھاندے پیندے رقبیاں والے چودھری کہواندے اپنے آپ نوں، اوہناں نے وی اوہ نا تھیلے لئے وچوں۔ تے حالانکہ جدوں نام وغیرہ لکھ ہوندے پئے سیگے تے لمبردار صاحب وی اوتھے موجود سیگے، اوہناں نوں وی اوہناں بندیاں نوں نا اس چیز تے ایگری کرنا چاہیدا سیگا، دسدا، اوہناں نوں سمجھاندے وی نا تہاڈا حق نہیں بندا ہیگا۔ ایہہ تاں ساڈے پنڈ دا حال آ، باقی ملک دا وی سارے دا نا ایہی حال ہی آ۔ آہ جیہڑے پیسے ملدے سی نا جدوں 12-12 ہزار روپیہ، اودوں وی کافی لوکاں نے نا ایداں ہی جیہڑے حالانکہ حقدار نہیں ہے، وی اچھے بھلے کھاندے پیندے آ، تے فیر وی اوہ پیسے جیہڑے نا اوہ لے لیندے آ۔ تے بے نظیر والا اک واری بھانڈا پھٹیا سی عمران خان دے دور دے وچ، وی چنگے چنگے جیہڑے افسر آ نا، اوہ وی 3-3 ہزار روپیہ جیہڑا نا، اوہ وی لیندے بے نظیر والا۔ جدوں تک ساڈی قوم دی سوچ نہیں بدلنی نا، اودوں تک ساڈے حالات جیہڑے نا سدھے نہیں ہو سکدے ہیگے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔